أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سب توں پہلوں محمد حسنین بھٹی صاحب، ملک توصیف صاحب، زاہد حسین کالو صاحب اور میرے فرنٹ میں بیٹھے ہوئے عبدالشکور صاحب، ڈاکٹر رفیع صاحب، محمود صاحب، امجد علی امجد صاحب، تمام رفقائے بارم، السلام علیکم۔ اج دی ساڈی بیٹھک کوک پاکستان، کوک چک جھمرہ دے پلیٹ فارم توں اسیں سارے ایتھے اکٹھے ہاں اور اج ساڈی بیٹھک دا مقصد محمد حسنین بھٹی صاحب دی کتاب کوک پاکستان کوک دا مکھ وکھالی اکٹھ رکھیا گیا۔ ساڈے واسطے بہت ہی اعزاز دی بات ہے کہ ایہہ شرف سانوں اوہناں نے گورنمنٹ ہائی سکول چک جھمرہ دے چھوٹے جیہے پلیٹ فارم نوں بخشیا۔ میں ایہناں دا انتہائی مشکور ہاں کہ ایہناں نے ایہہ اکٹھ ایتھے رکھ کے ساڈی وی عزت افزائی کیتی تے اپنی وی عزت افزائی جیہڑی نا کیتی، ایہدا سانوں شرف بخشیا۔ ایہہ دور ساڈے کولوں محمد حسنین بھٹی صاحب دے نال حلقہ احباب جیہڑے تشریف لے کے آئے، ایہناں نوں میں اپنے ادارے دے اندر خوش آمدید کہنا۔ میرے جھمرے دی ایس وقت کریم میرے کول موجود آ، جیہڑے قریب دوست آ اور ہمیشہ تعلیم دے میدان دے وچ جتھے وی کوئی خدمات سر انجام دی ضرورت ہوئی، الحمدللہ ایہہ ساڈے شانہ بشانہ ساتھ ہوئے۔ میں ایہناں نوں اپنے ادارے دے وچ خوش آمدید کہنا کہ اوہ اپنے قیمتی وقت چوں ٹائم نکال کے ساڈے کول آئے اور ساڈی عزت افزائی کیتی۔ میں تمام دوستاں نوں خوش آمدید کہنا۔ محمد حسنین بھٹی صاحب دی ذات نال تقریباً کوئی پچھلے 8-9 سال توں میرا تعلق ہے۔ لاسٹ ٹائم جیہڑا جھمرے دے اندر ایہناں نے اک اکٹھ رکھیا سی پنجابی بولی دے حوالے نال، اوہدے وچ مینوں جان دا شرف حاصل ہویا اور پنجابی دی ترقی دے حوالے نال اور پنجابی دے پروموشن دے حوالے نال جیہڑی ایہناں دی خدمات آ، اوہ قابل داد آ، لائق تحسین ہے۔ اسیں ایہناں دا دین نہیں دے سکدے کہ جیہڑا ایہہ کم کر رہے آ، ساڈے وچ موجود آ۔ اور اوسے اکٹھ دے وچ اک کتاب ایہناں دی میری نظر چوں گزری، ایہناں نے مینوں عنایت کیتی، راہِ مدینہ۔ اوہ مینوں پڑھن دا شرف حاصل ہویا، حسنین بھٹی صاحب دی کتاب راہِ مدینہ پڑھ کے جیہڑی کیفیت میری ذاتی طور تے محسوس ہوئی، تمام ساڈے پاکستان دے اولیاء حضرات دے مزارات دے اتے جا کے تحقیق کر کے جیہڑیاں جیہڑیاں گلاں لکھ کے اور اوہناں ساریاں گلاں دا جیہڑا ڈائریکشن تے سمت سی، اوہ آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار دی سمت رہنمائی ملدی سی، میسر آئی۔ تے مینوں کتاب پڑھ کے اک ڈائریکشن ملی کہ اپنے ایہناں پاک ولیاں تے اولیاء کرام دے مزارات تے جا کے اور اوہناں دی تعلیمات تے عمل کر کے اسیں، ایہہ وسیلہ سیگا کہ جیہڑا اسیں آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ تک رسائی حاصل کر سکدے ہاں، آقا صلی اللہ علیہ وسلم دی ذات تک پہنچ سکدے ہاں۔ تے کتاب پڑھدیاں ہویاں ایہی کیفیت گزری کہ اوہ شخصیت کتنی بڑی شخصیت آ، اللہ تعالیٰ نے اوہناں نوں کنا نوازیا، اوہناں نوں کتنی ملکہ عطا کیتی آ کہ اوہناں نے اس شکل دے وچ سانوں جیہڑا نا اوہ کتاب لکھ کے عنایت کیتی۔ تے میں ایہناں نوں مبارکباد پیش کردا دلوں کہ اس طرح دیاں سینکڑوں کتاباں نہ صرف لکھیاں اور ساڈی مارکیٹ چ آئیاں، اور اس توں بعد میرے ٹیبل دے اپر موجود ہے اس وقت وی کوک پاکستان کوک، جیہڑا اج جھمرے دے اندر وی مکھ وکھالی اکٹھ چ اسیں سارے شرکت ہاں۔ امید کردا کہ ایہہ کتاب پڑھن توں بعد وی سانوں اک نئی کوئی چیز سکھن نوں ملے گی، تے جیہڑی کہ حسنین بھٹی صاحب دی کتاباں چ ہمیشہ موجود ہوندی۔ میں اگین دلوں مشکور ہاں تہاڈا کہ تسیں تشریف لیاندی، سارے دوستاں دا مشکور ہاں کہ تسیں حسنین بھٹی صاحب دی عزت افزائی واسطے سارے دوست ایتھے آئے۔ تے بہت شکریہ سب دوستاں دا، حسنین بھٹی صاحب دا، ملک نصیب صاحب دا، زاہد حسین کالو صاحب دا۔ اگین دعا گو ہاں ساریاں واسطے کہ اللہ تعالیٰ سانوں ایتھے بیٹھنا اور ہمیشہ اس طرح دے پروگراماں چ اکٹھے ہون واسطے اللہ تعالیٰ توفیق دئی رکھے، تاکہ ساڈے اندر اس طرح دا پیار محبت جیہڑا وا اوہ پروان چڑھدا رہے۔ والسلام۔ بہت شکریہ۔